کوئی آ وی نہ جاوے۔ ایہو سردیاں دا تحفہ ہوندا اے ایہہ۔ چلو اک دو دفعہ بندہ بنا کے کھا لیندا اے، اوہناں دے پٹھے خراب نہ ہوون۔ ایہہ سوہنیاں سوہنیاں۔ اتھے کھاد وی کیتی ہوئی؟ ہاں جی، کھاد بی تاں کوئی نہیں کیتا ہویا۔ ساڈے تھیں دی تینوں لگدی۔ تہاڈے کون اے؟ میرا ناں ماہ نور اے تے میں ملنگی دی نونہہ آں۔ ماہ نور ہی ناں ہونا چاہیدا۔ منہ تے ہے نور۔ ملنگی دی نونہہ اے؟ ہاں جی، ملنگی دی نونہہ آں تے تلو دی سوانی آں۔ تلو دی سوانی اے؟ ہاں جی، تلو دی۔ تیرے پیکے انھے ہن کہ توں؟ کی مطلب؟ شادی توں پہلے تلو نوں ویکھیا ہویا یا؟ نہیں۔ میرے ابے کول رشتہ منگیا اوہنے تے ابے کر کے دے چھوڑیا ای۔ تے الحمدللہ اسی بالکل ٹھیک آں گھر وچ۔ ہائے۔ لگدے تے اسی وی سوہنے پئے آں، اسی وی ٹھیک رہساں جے تسی ساڈے نال ٹھیک رہو تاں۔ کی مطلب؟ مطلب تاں تینوں پہلے سمجھ جانا چاہیدا۔ میں نا غریب ضرور ہاں، پر میں اپنی عزت دی دشمن نہیں ہاں۔ تے میں امیر ہاں تے غریباں دی عزت دا دشمن۔ ورثے چ لبھی ہوئی ہر شے۔ تہاڈی مہربانی، کوئی ہور بوہا تاڑو، اتھے تہاڈا آٹا ڈال نہیں گلن والا۔ اچھا۔ ہاں۔ میں گل لینا۔ تے تھوڑی جیہی نا پچھاں ہو کے گل کر۔ توں کون ہونی مینوں پچھاں کرن والی؟ میں تینوں آہندی پئی میرا ہتھ چھوڑ دے۔ اچھا، موڑ۔ میرا ہتھ چھوڑ دے۔ موڑ کی ہوسی؟ میں تینوں آہندی پئی میرا ہتھ چھوڑ دے۔ چھڈ دتا۔ موڑ نپ لیساں، موڑ چھڈ دیساں۔ آکھے تے تیرے ہی لگدیاں رہنا اے۔ میں تینوں آہندی پئی آں، اج توں بعد میرے رستے چ نہ آویں۔ اچھا۔ ہاں۔ کیہڑا رستہ اے جیہڑا میری زمیناں چ نہیں؟ تیرے کیہڑے رستے ہو گئے میرے رستیاں چ؟ مینوں ہی توں روکیں۔ اوقات ہے تیری اتنی؟ میری اوقات میری عزت تک اے۔ میں اپنی عزت بچاون دی خاطر فل اوقات اپنی وکھا سکنی آں۔ تے خبردار میری عزت نوں وکھیو ہوئی تاں۔ انگل توڑ دیساں۔ انگل توں توڑ کے، میں تینوں اگے وی آکھیا میرا ہتھ چھوڑ دے۔ گل سن نا، ایتھے ایڈا مائی دا لال ہے ہی کوئی نہ جیہڑا مینوں وی کسے کم کرن توں ڈک جاوے۔ تینوں عورت دا وی نہیں پتا، جدوں عورت ڈنگی ہو جاندی اے نا، اوہ کسے دی اپنی نہیں ہوندی۔ ہائے، ہائے، ڈنگیاں نال تاں سدھیاں کرن دا ول مینوں ہوندا۔ مینوں تھوڑی جیہی جلدی اے، مڑ ملساں۔ تے امید اے اوہ ملاقات بڑی خوبصورت ہوسی۔ میں لعنت بھیجنی اے ساگ تے۔ خبردار جے میری عزت در توں اکھ پٹ کے ہی ویکھی تاں۔ ہائے، شکار اوہ جیہڑا تڑپ تڑپ کے ہتھیں آوے۔ او پتر تلو آ۔ ہاں ابا۔ پتر اورے آویں نا۔ اورے میری گل سن۔ دس ابا۔ ایتھے آویں نا۔ اج ہک مینوں گل دس میرا پتر۔ جدن سوانی پرنا کے آندی آ، میں تینوں کی آکھیا؟ کی آکھیا جی؟ بئی اینوں گھروں باہر نہ نکلن دے۔ اتوں ستا آکھ چھوڑن ہویا، ساگ، فلانی شے، تے اگوں بندہ بدتمیز ہے۔ ابا، مینوں ہک گل دسو۔ مڑ گل کریوے نا تے توں بے عزتی کر لینا بئی پیو دے اگے توں ہن بھونکدا پیا۔ اساں بگی کدے کیتی؟ توں مینوں ایہہ گل دسو، جیہڑی ایہہ شادی ہوندی ہے نا ابا، ایہہ کوئی چند دناں واسطے نہیں ہوندی، کوئی مہینیاں واسطے نہیں ہوندی، سالاں واسطے نہیں ہوندی، ایہہ ساری زندگی دا بندہ سفر کردا ہے۔ تے اوہ سفر تاں ہی ہوندا ہے جے ہک دوئے تے بندہ بھروسہ کرے تاں۔ ہن میں اونوں ٹوکرے دے ہیٹھ ککڑ طرح جو دتی وتاں، جے ابا اس کرنی ہے نا، تے اس مینوں کر کے وکھا چھڑنی ہے۔ جے اس میری عزت رکھنی ہے، تے اس رکھنی ہے۔ توں مینوں ہک دس، میں گل ہور کرینا، توں ہور دے کرینا۔ او جیندا ساگ اے، او بدتمیز بندہ۔ ابا، او بدتمیز ہے، ایہہ تاں بدتمیز کائی نہیں۔ ایویں دل کیتا ہے تے میں کہیا ساگ کھتی لیا، چلو نواں میوہ ہے، پکا کے اسی وی کھا لئیے۔ سارا تھیں کھوندا پیا۔ تے کھوندا پیا ہے، او بندے دا مینوں پتہ، تینوں گھٹ پتہ۔ سمجھ آئی؟ تے ایہو جیہا کم نہ کیتا، آپ لگا جا یا میں چا آکھاں، میں خود ہن ابا، ایہہ مینوں دس، توں یا میں ساک کھوہندے وتیے تے اسی چنگے لگیے آ؟ ویکھن والے کی آکھن نا؟ کجھ وی نہیں ہوندا، جے اس کائی کیتی نا، تاں اوہنوں ٹکر لیساں۔ ٹکر لیساں۔ بعد وچ ٹکرن مڑ کی ہویا؟ اوئے اسی غریب بندے بھج کے اسی کیویں ٹکر سکنے آں؟ او وڈا بندہ، اسی غریب بندے آں۔ تے ہٹ کے میرا پتر توں انج نہ کیتا کر، میں تینوں ہن رکیندا پیا ہوں۔ ان گھروں باہر نہ نکلن دیونا۔ چلو ٹھیک ہے ابا۔ جیہڑی شے اسی گھر دیساں، میں پنساں، جو کریساں، توں پنیں، بھاویں جو کریں۔ نہیں ابا، اللہ پاک سانوں ہتھ دتے ہوئے نیں، اسی محنت کرساں، اسی کیوں پنساں؟ تے اس گل مینوں چنگی نہیں لگی۔ او ہن ادے ودی اے ساک کھوہندی، او چوں ہتھ لائے یا میری اکھ میلی چا ویکھے، تے میں تاں جیندا جی مر گیا۔ اچھا ابا، دعا کر، توں ایہو جیہیاں گلاں نہ کر۔ آ جاندی ساک کھوہ کے۔ چھوہر دے وچ عقل کوئی نہیں، میں کہ اینوں کیویں سمجھاواں؟ او بندہ ہے نواب، تے او ہتھ گھت لئے ہن، تے کدے جاساں؟ چغل دین ہووے۔ بندے بے شعور ہے، اوہدے چ ذری وی شرم حیا کوئی نہیں۔ بھئی غریب سانوں اللہ بنایا ہے۔ کی بنے؟ کیوں کھپدی ہونی ایں؟ نی سمرن، توں مینوں ایہہ دس، ہاں۔ ویکھیں نا بھئی بندیاں شعور ہی کوئی نہیں رہ گیا، انہاں نوں ذرا وی دھی بہن دی پہچان کوئی نہیں۔ چار پیسے انہاں دی جیب وچ کی آ گئے، او تاں عزتاں نوں ہی بھل گئے۔ بنیا کی اے؟ کوئی وجہ تے مینوں دس، توں کیوں اتنا کھپدی پئی ایں؟ کیوں کاوڑ چڑھی ودی اے؟ آ واجد نہیں، اوہدے مربے چ ساک کھوہندی پئی آم۔ تے اس ایڈی کوئی بدتمیزی کیتی۔ توں مینوں ایہہ دس، میں تیرے بھرا نال پیار کرینی آں، اس توں علاوہ میں اکھ پٹ کے کدی کتھے در ویکھی کوئی نہیں۔ ہولی بول، ہولی بول۔ اوہدا ناں لئی، ہولی گل کر، کوئی آڈ گوانڈ سن نہ لوے۔ اچھا، مینوں توں ایہہ دس، او مینوں چھیڑے چھاڑی کرن ہو گیا۔ اوہنوں میں صاف کس کے جواب دتے نیں۔ اس آکھیا، توں میریاں نظراں دے وچ ہیں۔ تے ہن چپ کر جا نورو، اس توں اگاں بولیں نا تے گھر وی نہیں دسنا توں اے۔ سمجھ آئی؟ نورو، واجد ایہو جیہا بندہ ہے، کوئی اتھے سوہنی چھوہر آ جاوے تے اوہدے مگر لگ جاندا ہے۔ مڑ بیچارے غریب ہوندے ہن، عزت دے مارے چپ کر جاندے ہن۔ تے توں نا، تینوں اسی واسطے گھروں باہر نہیں کڈھیندا بھئی توں باہر نہ نکلی کر۔ اوہنوں کی آکھساں ساک دے بارے؟ توں آکھیں پانی لگا ہویا ای۔ تے آ ویکھ نورو، جے توں تلوں دسیا، میتھے اکو اکو بھرا اے۔ تے اس ہن معافی کوئی نہیں دینی، اس ہن مار گھتنی، بہوں ویدانتا بندہ اے۔ گل سن، میں تیرے بھرا نوں ہی نہیں دسیندی۔ اگر ایہہ دوبارہ میرے رستے دے وچ آیا، اس مینوں کوئی گل کیتی، اینوں اتھائیں سبق میں دے لونا، ایہدا میں ککھ وی نہیں چھوڑنا۔ ایہہ جاندا بھئی رناں مجبور ہوندیاں نیں، پر لاچار ہوندیاں نیں، پریشان ہوندیاں نیں، انہاں نوں جتنا مرضی اسی گلاں کیتیاں۔ کلیاں باہر جاونا وی کوئی نہیں، جے گئی ہو میرے نال جانے یا تلو بھرا نال جاونے، کلیاں پیر باہر نہ پٹیں۔ نورو، اج تیرے نال اتنی حرکت کر لئی، اس دن معافی کوئی نہیں دینی، کیونکہ تیرے مگر او ہتھ دھو کے لگ گیا۔ تے آ ویکھ، جتنا بچ سکدی ایں، اس توں بچ۔ اچھا سمرن، توں میری بہن ایں، تینوں میں کدی ننان سمجھیا ہی نہیں۔ میں ہر گل تیرے اگوں شیئر کرنی آں، پر ہک گل ہے، تیرے بھرا دی میں ضرور عزت رکھساں، بھاویں کلی دا ککھ ہی نہ رہوے میرا۔ عورت کول کی ہوندا ہے؟ ہک عزت ہی ہوندی ہے، باقی اوہدے کول کچھ نہیں ہوندا۔ میں اپنی او عزت انج سیف کر کے رکھساں نا، ایہدے ورگے کی، ایہدے ورگے 100 ہی آ جاون نا، تاں ماہ نور اکھ پٹ کے نہ ویکھسی۔ توں گھٹ بھر جا بس، ایہہ گل دا گھر ذکر نہ کر۔ اچھا، ہن توں کدے ویندی پئی آں؟ میں تیرے ول جاؤں، میں کہیا کی ٹائم ہو گیا، ہلتی آئی کوئی نہیں، ساک کھوہنا میں آپ کھوہ لے آیا کرساں، کدے کوئی شے لینی ہوئی میں آپ لے آیا کرساں۔ تے توں اج توں پچھے اتھے انچ باہر سوچ سمجھ کے نکلا، تے اول تاں نکلنا ہی نہیں، جے دوبارہ اوہدی اکھی دے سامنے آ گئی نورو، مڑ اسی جیندیاں جی مر جانا ہے۔ چل آ جا، توں بے فکر ہو جا، میں کوشش کرساں اوہدی نظراں توں بچ کے رہساں۔ چلا۔ پتہ نہیں چھوہر کدے گئی ہے، گنا چوپیا ہی موں۔ چس بڑی آئی ہے، گنے دی بڑی چس آئی۔ تلو کدے گیا؟ او تلوا! ماہ نور! پتہ نہیں کدے گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ جی، بہو۔ ہور بیلیا؟ اللہ دا شکر ہے، توں سنا؟ ڈھیر نہ دیہاں بعدوں چکر لائے۔ اوئے ہاں یار، رجھا اتنا چار دیواراں۔ اچھا۔ ہاں۔ کیا رجھا ہے؟ میتھوں وڈا کوئی رجھا ہے؟ بڑے بکریاں دا چور نہ ہی؟ ہاں۔ او پھڑ لیا میں۔ تے او سچن میں تیتھوں پچھنا آہی۔ تے ان میکوں سزا ہی دتی ہے۔ تری دیوار ہے، اس کنجر نوں پٹھیاں ٹنگیا ہویا۔ اچھا۔ بڑیا اونوں پتہ کوئی نہیں جیون خان دا۔ ایہہ گل تاں ہے۔ ایہہ گل۔ پٹھیاں ٹنگیا ہویا، پٹھیاں حال حال۔ توبہ، میں نہ کریساں۔ ایہہ جیون خان دی عدالت چ ہے ہی کوئی۔ ہاں، ایہہ تاں گل ہے۔ توبہ تے نہ کریساں تے نہ، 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 نہ۔ جتن تائیں پچھلیاں نہیں آونا ساریاں۔ ہاں۔ ماں پیو آیا۔ ہاں۔ توبہ کر۔ توں آکھیا کوئی نہیں۔ نو، نو، نو۔ تھانے دے چھوڑ پر۔ بڑا تھانے آلیاں تے بڑا چھڈ دیون ہویا۔ ہاں، تھانے دی عدالت تاں ہور ہوئی۔ انہاں تے چھڈ دیونا۔ ہاں، پر تے میں تے وڈھنا ہے جن ٹکا کے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے بھتریا میرا اج کوئی نہیں ودا۔ او کتے باہر نکل گیا ہے، میری نونہہ ہی کتے باہر نکلی ودی ہے۔ آ ہن چھپیندا رہیا میں تو آ میرے کول گنے۔ آ میرے دی وجہ توں۔ اللہ دے بندیا، انہاں نوں سزا انہاں دی وی ملنا۔ ہاں، گل تے تیری سچی۔ چتا ودھ جاندا ہوندا ہے۔ گل تیری سچی ہے۔ ہاں جی، کی حال ہے چاچا؟ کی حال ہے میری دھی؟ ٹھیک ٹھاک، اللہ ٹھیک ہو؟ پاک دا شکر۔ تے پتر کدے نکل جاندے ہو؟ میں بیٹھو ہویا زمیندار کو۔ ابا گئی آ مساگ دا پتہ کرن واسطے، تے انہاں دا پانی لگا پیا ای۔ پر کوئی نہیں مکھویا، میں کہ انہاں دے پٹھے نہ خراب ہو جاون۔ او جیڑھا میرے والا ساگ ہے، ذری وڈڑا۔ ہاں۔ او جا کے کھو لیا کرو تسی۔ پتر جے ساگ کھونا ہے نا، جا۔ تے مڑ چاچے دے۔ اے وڈڑا ہی نے۔ اچھا چلو، اتوں کھو لیساں۔ ہاں، اتھے رہن دتا کر میرا پتر۔ اتھے ویسے وی پانی لگا پیا ای، میں آکھیا میں بےعزتی نہ نالے کوئی نہیں، حالات ہی نہیں، کوئی نہ، پتہ نہیں کوئی بندہ کیویں ہوندا ہے، اگوں دور دور کر لیندے نا، وجہ آ ہے۔ نہیں، دور دور کرے، کسے دی مجال ہے، دور دور ابا، کرے۔ کلو کدے گیا؟ پتر، میں تیرے کول پچھوں، باہر نہیں پتا۔ نہیں، باہر میں تاں کوئی نہیں ٹکریا۔ مڑ اتھے کوئی نوں، گھر کوئی نوں، کدے نکلے ہوسی۔ اچھا، چلو، آ جاندا ہے۔ ہاں۔ ٹھیک ہے چاچا، میں ادھر جا کے کھو لیساں۔ ٹھیک ہے میرا پتر، ٹھیک ہے۔ ملنگی، ہاں۔ کوئی دکھ، کوئی تکلیف، کوئی گل ہووے۔ بھراوا، مہربانی ہے۔ بڑیا جیون خان دا بیلی ہے۔ اے تاں مینوں پتہ ہے۔ تے جیون خان ہے صرف وگڑیاں تگڑیاں نوں سدھا کرن والا۔ بھائیا، میں اگے ہی آکھ بانا، غریب میں ضرور ہاں، لیکن جتھے جیون خان نوں سد ماراں نا، او پہلوں کھلوتا۔ بس توں مینوں سد ماریا کر، اے میریاں دھیاں نوں۔ تے مینوں سانوں نہیں پتا۔ توں بیلی ہویا، بھرا ہویا میرا۔ ہن میں ادھے روکے آیا، میں کہ ادھوں ساگ نہ پٹیا، اگوں چھوہر دا پتا تاں ہی۔ میں او کوئی لین تے کوئی نہیں رولا، تے کوئی نہیں پچھن والا، جے کسے پچھیا وی سی تے میں پڑھ۔ آ واجد نہیں؟ ہاں، ہاں۔ پورے چک چ نا، اے بے بھرما جیا بندہ ہے، بدتمیز جیا بندہ۔ میں ڈر لگدا۔ ہلا تینوں ہک ہور دساں؟ ہاں۔ اچھا، اس تے میری واہ اجن تائیں کائی نوں پئی۔ ہاں، اے تاں ہے۔ تے جے کوئی موقع آیا نا، ہاں۔ تے مڑ جیون تینوں دسیسی۔ او تاں مڑ مینوں پتہ ہے، وڈے وڈے نہیں ہو گئے، اے تاں شاہی کائی نوں ہوئی۔ جے کوئی موقع آ وی گیا، پر تاں اللہ کرے نہ آوے، تے جے آیا، واجد توں میں پچھ لیساں۔ او چھورے، چاہ پیتی؟ نہیں، نہیں، چاہ کوئی نہیں۔ میں تاں آیا ہاں زمین نال چکر مارے۔ اچھا۔ تے میں آکھیا جی ملنگی نوں آ۔ مہربانی، مہربانی، اللہ تیری ٹھیک ہے۔ کوئی دکھ، کوئی تکلیف ہووے تے مینوں پتہ نہیں، پتہ نہیں۔ ٹھیک ہے۔ تے چھانگ لہائی آ؟ نہیں، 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 او کل لہائی۔ او کل لہانی، کل۔ تے مڑ کوئی تھبڑی ساری حقے واسطے۔ چلو، نہیں، نہیں، چھوڑ کر لی چل۔ او کوئی نہیں۔ مہربانی، مہربانی، چنگا بندہ ہے، بہوں چنگا بندہ، جیون خان بہوں چنگا بندہ۔ ہن پچھلے سال ہی چھانگ دتی آسوں، ہن مڑ لے لینی ہے، چلو سیالا گزر جاسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی کم آ جی، کھلو گئے ہو؟ قسمت سنیندی آ نا۔ ہندا بھئی جنہاں کول پیسہ ہے نا، انہاں دی قسمت چنگی ہوندی ہے۔ پر نہیں، جنہاں کول پیسہ نہیں وی نا، انہاں دی وی چنگی قسمت ہوندی ہے۔ میں تہاڈا مطلب نہیں سمجھا۔ لٹ بندہ تے بھیڑ بندہ بوسکی دا سوٹ پائی ودا ہووے، کھاوݨ نوں اونوں ٹکر نہ لبھے تے بوسکی پائی ودا ہووے، کی محسوس ہونا؟ اے اللہ پاک دی دین ہے۔ اللہ پاک۔ اگر اونوں اللہ پاک دیندا پیا ہے، تے سڑن والے نوں کیہڑی ضرورت ہے سڑن دی؟ ساڑ نہیں، چنگی گھوڑی لئی ونا۔ گھوڑی لئی ونا؟ ہاں۔ نہیں، نہیں، تسی بھل گئے ہو۔ میرے کول تاں گھوڑی شوڑی کوئی نہیں۔ میں یار تینوں تھے دے وچ ایویں سمجھدا، لٹ گیا، سلام ہی کدی نہ دتا۔ تے میرا دل کردا بھئی ہن میں تیرے ول آونا جاونا شروع کر ہی دیواں۔ میں تہاڈا مطلب نہیں سمجھیا۔ میں آ گیا تے تینوں میں مطلب وی سمجھا دیساں۔ نہیں، نہیں، میرے پیو نوں ایہہ گل نہیں اچھی لگدی۔ جی۔ ساڈے ول کدی نہ اسی کسے ول گئے آں تے نہ ساڈے ول کوئی آوے جاوے۔ میرے ابے نوں ایہہ گلاں نہیں چنگیاں لگدیاں۔ جس بھوئیں چ بیٹھا، کیہدی؟ او جی تہاڈی ہے۔ میری بھوئیں دے وچ توں مینوں ہی روکدا پیا؟ نہیں، نہیں، اسی جی روکدے نہیں پئے۔ ہور؟ میں اونج گل کردا پیا بھئی اسی غریب جیہڑے ہونے آں نا، سانوں اپنی عزت بڑی پیاری ہوندی۔ سانوں کوئی نہیں پیاری ہوندی؟ سانوں ہی تاں پیاری ہوندی۔ بس میرا دل وی ہے، میں تیری عزت دی نا عزت کر لواں۔ نہیں جی، جتنی سانوں پیاری ہوندی ہے نا، اتنی شاید تہانوں۔ بکواس نہیں کرنا۔ آ گئی سمجھ؟ میں تیرے ساہ چھک لیساں۔ تے اج توں بعد تیری جیہڑی عزت ہے نا، اوہ مینوں بہوں پیاری ہے۔ ویکھی تے وس چ نہیں۔ نیندر ہی نہیں آئی۔ کھوتے دے گل ہار لال پیا ودا ہے۔ اوہ ٹاٹ وچ ریشم دا پیوند لگا ودا ہے۔ پھلاں نال کنڈے ہوندے تے کنڈے میں پہلے کٹ لیساں۔ چل دفع ہو۔ واہ ربا، کیڈا سوہنا پھل آئی ایہدے ویہڑے چ۔ ویہندا کی پیا؟ دفع ہو پراں۔ شکر کر بھئی میں تینوں جیندیاں جاون دتا ہے۔ مینوں شک ہے اس خنزیر میرے گھر دی ویکھ لئی ہے، پر ہن لکاون میرا بندا ہے۔ جے اس دوئی واری ویکھ لئی نا، تاں کم ڈھیر خراب ہو جانا ہے۔ اوئے نورو، میں تے جس ٹائم تیری گل سنی، میں تے بہوں پریشان ہاں، میں نیندر ہی نہیں آندی۔ نہ پریشان ہو، بندہ دلیر ہونا چاہیدا ہے، چاہے اوہ رن ہووے تے چاہے مرد ہووے۔ کی ہو گئی؟ نورو، ساڈے تھیں دی اک چھوہر آ تے اوہ بہوں سوہنی آ۔ اس جویں اس نوں ویکھیا تے اس راتی چوا لئی آ۔ چھوہر دے پلے کجھ نہ چھڈیا تے اوہدے ماں پیو اوہدے ول گئے تے انہاں نے دھمکی دتی۔ اس آکھیا کہ میرا ناں لیا، تہانوں میں اونج ہی قتل کر چھڈنا یا تہانوں میں جیل وچ۔ ہاں، اندر چل، اندر چل، اندر چل، اندر چل۔ آ جا، باہر چل۔ لک جا، بوہے پچھے ہو جا۔ کی ہے؟ کون نہیں ودے، او باہر گئے ہے۔ میری بھرجائی؟ او امی ول گئی ہے، امی ول۔ میں گھر دا کم کردی ودی آں، کوئی کونی ودا، میں کلی ودی آں، جا اگاں۔ میں ہن کیویں سمجھاواں؟ کی تینوں کی چاہیدا کی؟ او امی، امی ول گئی ہے۔ ابو، اپنے ماں پیو ول گئی ہے، پیکیاں تے گئی ہے۔ کوئی نہیں ودی ہوئی، میرا بھرا کم تے گیا ہویا، میرا پیو بھانے گیا ہویا، توں جا اگاں۔ ہلا ٹھیک ہے، توں جا۔ ٹھیک ہے۔ تروٹی تروٹ مویا نہ ہووے تاں ویدانتا آئے۔ شکر ہے نورو لک گئی ہے۔ ویکھن تے اس نوں ہی آیا نورو۔ نورو۔ کی ہویا؟ نہیں، ایہہ تروٹ مویا اسے واجد دا نوکر ہے، صرف ویکھن آیا بھئی گھر انہاں دے کون کون ودا ہے۔ او سمران، او ڈردیاں رساں ہے، توں نہ زیادہ پچھے لگنا ہے یار۔ اک دفعہ بندہ انہاں نوں کس کے جواب دے چھوڑے، او بندہ پچھے نہیں آندا۔ اسی اتنے جوگے نہیں سے، اسی انہاں دی رعیت وچ بیٹھے ہوئے سے، اسی کیویں انہاں دے نال لڑ سکدے ہاں؟ کتنے توڑی مینوں توں لکا کے رکھسیں؟ کتنے تک جھوٹ بولسیں؟ جیہڑی ہوونی ہے نا، او ویکھی جاسی۔ توں چاہنی ہے اتھے پیو دا وی جنازہ نکلے تے میرے بھرا دا وی جنازہ نکلے۔ میں تے ایسی واسطے آہدی آں، جتنا توں اپنے آپ نوں بچا سکدی ہے، بچا نورو، بچا۔ اے نہ ہووے اس گھر اے ستھر پیا ہووے۔ بس، ایہو کم ہی رکھیں تے ستھر پائے ہی جاونے۔ ہاں۔ تینوں گل دی سمجھ کونی آنی، توں ہن تھیں اچ آئی ہے، جیہڑی او شودی نال ہویا، مینوں پتہ ہے، توبہ کرنی چاہیدی ہے۔ کی حال؟ ٹھیک ہاں۔ توں سنا چاچا؟ میں ٹھیک ہاں میرا۔ چاچا، بینکاں اگے گارڈ کیوں کھلوتے ہوندے؟ پتر، اسے توں حفاظت واسطے کھلوتے ہوندے۔ اچھا۔ بھئی کوئی کتا بلا آ نہ جاوے۔ چور پیسے نہ لے جاوے۔ ہاں، اوہا گل ہے نا۔ جیہدے گھر جتنا قیمتی مال ہووے، ہاں، اتنی زیادہ حفاظت واسطے بندے ہوندے نیں۔ ہاں، کیوں نہیں، کیوں نہیں۔ تیریاں بڈھڑیاں ہڈیاں چ اتنی جند ہے تے نہیں۔ پتر، میں تیرا مقصد سمجھ گیا۔ ہیرا گھر لیا کے رکھ کے تے اوہدی حفاظت کائیں کرنی؟ پتر، میں تیری گل ساری سمجھ گیا۔ میں بزرگ بندہ تے اتھے میں مدت دا بیٹھا، میرا پیو دادا ہی کھائیں آیا۔ کائیں بہایا؟ تساں بہایا ہی، لیکن تہاڈا حق ہی ہے ساڈی حفاظت کرنی۔ تے میں اپنا حق ادا کروں گا۔ پتر، دو مقصد۔ میں او ہیرا جیہڑا ہے نا، ہاں، اپنی کسٹڈی چ لے کے، ہاں، اوہدی حفاظت کرساں، تاکہ کوئی کتا بلا اونوں ویکھے نہ۔ پتر، توں مینوں گلاں ہک پیو نوں پیا کرینا، میری نونہہ ہے، توں میری پاروں گلاں پیا کرینا۔ ایہو جی گلاں چنگیاں نہیں ہوندیاں۔ تیرا پیو دادا بہوں چنگا ہے۔ میں بھیڑا؟ نہیں پتر، توں وی بہوں چنگا۔ میں بھیڑا؟ نہیں، نہیں، نہیں پتر، بہوں چنگا، بہوں چنگا۔ مڑ مینوں کی آکھی؟ نہیں، نہ، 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 میں کیا میرا پتر آکھنا؟ اللہ تیری ہتھ پچھے کر، مڑ نہ لاویں۔ اچھا، ٹھیک ہے میرا پتر۔ کدن پیش کرسیں؟ یا میں آپ جا کے چا لواں؟ لنگی ہے تاں گل حد توں ودھدی جاندی۔ کدوں؟ پتر، اپنی لگام نوں زبان دے۔ زبان نوں لگام دے میرا پتر۔ بس، دھمکی دتی ہے تے زبان بلاویں کھاون لگ گئی ہے۔ سوچ، جے میں تیرے گھر وڑ آیا، مڑ کی تیرے نال ہوسی؟ پتر، میں غریب بندہ۔ امیر کر دیساں۔ میرا آون جاون لگ گیا، توں امیر ہو جاسیں۔ مینوں ایہہ امیری نہیں چاہیدی، مینوں اوہی غریبی چاہیدی۔ میرا پتر، میں تیرے اگوں معافی منگنا، مینوں ایہہ جی گل نہ کر، میں نہ کر۔ جانا ہی پونا ہے۔ کدے؟ ساگ کھون جاندی پئی آں چاچے جیون والے پاسوں۔ نہیں جاونا۔ کیوں؟ تیں جو آکھیا نہیں جاونا۔ تے اج توں بعد، ہاں، میری اجازت توں بنا میں باہر نکلنا ہے، تینوں لے کے کدے نکلاں تاں نکلنا ہے، نہیں تاں نہیں نکلنا۔ ہویا کی اے؟ کتے بلے عام ہو گئے تے، ہاں، بچنا چاہیدا ہے۔ ہن سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اچھا۔ آ، چل گھر۔ پترو، ہک تینوں اتھے میں منجی تے بہہ کے گل کیتی ہے گھر وچ۔ ہاں ابا، مینوں تیری گل یاد آئی آ۔ یاد آئی؟ اج اس بندے حد توں اگاں گل ٹپا چھوڑی۔ میری بانہہ نپ کے تے آہندا ہے، کدن پیش کرنی ہے میرے۔ اس دن میری نا زبان ہی لڑکھڑا گئی ہے۔ تے دل میرا انج آکھیا جو میرے کول کا شے او ہووے جیہڑے نوں میں او ماراں جو اے وچوں چری جاوے۔ ابا، تیرے نا اے قید کیتے ہوئے جیہڑے ہتھ ہن نا، اے اگلے دن تیری وجہ توں رک گئے۔ نہیں تے جیہڑی اس میرے نال کیتی ہے نا، مینوں بھوئیں ویل دیوے تے میرا دل آہندا میں وچ لہہ جاواں۔ توں بہرحال نا ٹرالی لایا، سامان ہی توں کرنا۔ نہیں ابا۔ اساں کوئی نہیں رہنا۔ نہیں ابا، اس واجد توں چلے ہویا میں اے پنڈ نہیں چھڈنا۔ او پتر۔ ابا، اساں کوئی چوڑیاں نہیں پائیاں ہوئیاں۔ ابا، او میں کیویں پتر نوں مرا گھتا؟ ابا، او بالکل ٹھیک آہندا پیا۔ اساں کتنے توڑی ڈردے رہساں؟ اسی ایہو جے مرد دا مقابلہ، ابا، سانوں ڈرنا نہیں چاہیدا۔ اس میرے نال ہی بدتمیزی کیتی آئی۔ تیرے نال وی کیتی؟ ہاں، میں جے ساگ کھوون گئی ہم نا، میں ساگ سٹ کے آ گئی ہم۔ اس مینوں آکھیا، توں میری نظراں دے وچ ایں، پر توں میرے کول بچ نہیں سکدی۔ میں آکھیا، تیرے ورگے کئی آئے تے کئی آ۔ توں مینوں دسیا کیوں نہیں؟ میں ڈر دے وجہ نہ ہی دسیا بھئی تساں دی کدائیں لڑائی نہ پے جاوے۔ بس ابا، ہن نا، ہن میری غیرت جیہڑی ہے نا، او نہیں سمدی۔ میں تینوں پیا آہنا سامان چا، سامان، اساں کوئی نہیں اتھے رہنا۔ ہن میں پنڈ چھڈ کے نہیں جانا۔ او اس طریقے توں اس آکھنا بھئی میرے کول ڈر کے او نکل گئے نے۔ او سانوں ڈرن چنگا ہے، میرا پت، ڈرن چنگا ہے۔ ابا جی، اگر اساں پنڈ چھڈیا وی نا، تے اسی اینوں ایہو جہے نشان پا کے جاساں بھئی ایہدیاں آون والیاں ست نسلاں وی اس چیز نوں یاد رکھسن۔ ایہہ کسے غریب دی عزت نوں ہتھ نہ پیسی۔ نہ میرا پت، ایہہ کم نہ کر۔ او ویکھ لا، موچیاں دی لڑائی ہوئی۔ ابا۔ انہاں دے نال کی حشر؟ نہ میرا پت، توں میں تے ہک لال ہے۔ ابا، گدڑ دی زندگی نالوں نا شیر دی ہک دن دی زندگی او بہتر ہے اس گدڑ دی زندگی نالوں۔ آ نورو۔ میں انہاں نوں کیویں سمجھاواں؟ یا بندہ لڑدا عزت دی پاروں تے یا زمین دی پاروں لڑدا۔ میں پتر نوں سمجھائینا۔ آہ سکیاں لکڑیاں نیں، ایہہ نہیں سکیاں۔ اوتھوں چینی آں، تے ویلیاں ویلیاں ہن۔ سوکے نال ہی بندے دا سر۔ او ملنگی دی ہیں؟ ہاں جی۔ خیر ہے؟ تیری بھرجائی کدے؟ میری بھرجائی نال تینوں کی کم ہے؟ پائی جاندا، سوہنے بندے نال کم پائی جاندا۔ ہوش نا سنبھال کے گل کر۔ او شاباش اچھیاں۔ تیرے پیو نوں آکھیا تے میرے ڈیرے تے لے کے آویں۔ کجھ نا خدا دا خوف کر، اس طرح دیاں گلاں نہ کر۔ ہور کیہو جیاں گلاں؟ دس، کیہو جیاں گلاں؟ ٹھیک ہی، جے رب سوہنے تینوں چار پیسے دتے ہوئے نے، نہیں کہ اوہدا ایہہ مطلب نہیں کہ توں لوکاں دیاں عزتاں لٹیں۔ گناہ ہوندا ہے۔ گناہ ہوندا ہے۔ کسے مسیت نوں مل لا، گناہ ثواب تے خطبے دیویں، ارواحاں لویں، غربت دور ہو جسنے۔ سانوں جس حال چ آں، اسی شکر الحمدللہ بالکل ٹھیک آں۔ میں تینوں آکھیا ہے، اپنی بھرجائی نوں جا کے سنیہا دیوے کہ مینوں آ کے میرے ڈیرے تے ملے۔ میرا پیو تے میرا بھرا ساڈی عزت دی حفاظت کرن کن بیٹھا ہویا ہے۔ توں انج بھج کے میری بھرجائی نوں ہتھ نوں لا سکدا۔ ایہہ کی بدتمیزی ہے تیری؟ تیرے پیو تے تیرے بھرا چ اگر اتنی جند ہے نا، تے تیرا دوپٹہ لے کے میرا دوپٹہ واپس کر دے۔ جے میرے بھرا تے میرے پیو نوں پتہ لگ گیا تے بہوں برا ہوسی۔ پتہ لگ گیا نہیں، جا کے انہاں نوں دس۔ جا۔ ایہہ دینیاں دینیاں پوندیاں ہن، ہتھاں نال دتا، منہ نال کھوہنیاں۔ بکواس بند کر۔ ہن میں آکھیا، تہاڈے گھر وچ کوئی مرد ہے نا، تے اونوں جا کے آکھ، تیرا صرف دوپٹہ لے کے وکھاوے۔ دوپٹہ وی لے کے وکھیسن، تے تینوں دسیسن وی سہی۔ جلدی کونج لاؤ، چلیے۔ تہانوں میں کی دساں؟ او چھورا، جلدی کر لا۔ ابا، او تاں بنیندے بنے آئے، ہر شے کنجدے نہیں سے بس۔ ایہہ کی ہے؟ دوپٹہ کدھے؟ سمرن؟ سمرن! ابا، اوتھوں لکڑیاں چاون گئی آں، اوتھوں واجد آیا۔ واجد آیا؟ اس میرا دوپٹہ چھک لیا۔ او پترو۔ چلو۔ چھڈ ابا۔ اوئے۔ چھڈ ابا، مینوں چھڈ دے۔ او چھوڑ، گل تاں سن۔ گل دی ایہہ جرأت۔ گل سن۔ خدا دا ناں نے، سامان کڈھو، چلیے۔ اس آکھیا جے گھر وچ کوئی مرد ہے تے دوپٹہ لے کے وکھاؤ۔ سنیں؟ او توں چل، توں چلیے۔ کدے چلیے؟ میں اپنی بہن دا دوپٹہ لہہ آونا۔ میں ثابت کرنا بھئی میں مرد ہاں۔ اوئے ہولیو، تیری سمجھ میں نہیں آندی پئی۔ او توں اتھوں چلیں نا، اوتھے سامان رکھساں، توں اتھوں مڑ ویر لے۔ کدوں تک؟ نہیں ابا۔ اسی کدے کدے؟ السلام علیکم۔ توں تے ڈردا ہی رہنا ہے۔ اج ساری عمر تائیں آ گیا، کل ساڈی عزت تائیں آ جاسی۔ کی گل ہے یار ملنگی؟ تینوں میں آکھیا ہی، کوئی دکھ تکلیف ہوئے تے مینوں دسیں۔ تے کی ایہہ گل ہے؟ تے ایس سر تے دوپٹہ کیہدے؟ ایہدا دوپٹہ۔ میں دسنا، واجد اوہدا دوپٹہ لاہ لیا۔ ایہہ نچھڑے، میں شہر ہی چھوڑ کے جاندا پیا، میں بستی چھوڑ کے جاندا پیا۔ توں پتر ایں ایہدا، پتر ایں؟ مر جاویں آ کتیا۔ عزت دے مگر تے پتہ نہیں گل کی کی کر چھوڑیندے۔ مر جاویں آ، میں تینوں آپے مگروں چھڑا لئیں آ۔ مینوں مرن نہ آکھ چاچا، میرے پیو نوں آکھ، اس ڈرپوک نوں آکھ پئی مر جاوے، جیہڑا نہ مینوں جیون دیندا پیا تے نہ مینوں مرن دیندا پیا۔ ملنگی، توں اتنا بے غیرت ہو گیا، اور توں اتنا غریب ہے۔ میں غریب ہاں۔ بھئی تیریاں عزتاں نال کوئی چھیڑدا وتے۔ ایہہ آہندا عزتاں لٹی وی جاون تے بھانڈا کڈھنا ہے، اسی لڑ نہیں سکدے اوہدے نال۔ کی واجد کی آکھیا؟ واجد آکھیا کوئی مرد ہے، اوہنوں گھل میرے کولوں دوپٹہ آ کے لہہ جاوے پہلے۔ جے میں جاون لگا تاں میرا پیو میرے ترکلوں پے گیا۔ ٹھیک ہے۔ خدا دا ناں ہے، خدا دا ناں ہے، لڑو نہ، او لڑو نہ۔ چپ۔ چاچا، کی ہو گیا ای؟ چپ ملنگی۔ چل میرے نال۔ میں تیرے نال ہاں چاچا۔ دوپٹہ، دوپٹہ تے کی، میں او شے لہیساں جس دے نال اس دوپٹہ لاہیا۔ خدا دا ناں ہے۔ چل، چل اوئے۔ چل چاچا۔ چل میرے نال چل۔ میں تیرے نال ہاں۔ پر دفع ہو توں۔ سمرن، توں دوپٹہ کر، میں آئی۔ نورو، توں تے نہ مگر جا۔ چاچا جیون۔ چاچا جیون۔ چاچا نہیں۔ چاچا جیون، عزتاں لٹنیاں، دوپٹے لاہنے۔ تیری میری تے کوئی لڑائی نہیں۔ تیری میری کوئی لڑائی نہیں۔ اے کمی تے توں کمیاں دے نال رلیا۔ تیری میری کوئی لڑائی نہیں۔ چاچا۔ بس۔ ہن تینوں ساری عمر ایہہ گل یاد رہسی بھئی کوئی مرد آیا ہا۔ اے تیرا ہتھ۔ اے لے۔ کتیا، لوکاں دیاں عزتاں لٹنیاں۔ ایہہ ہتھ ہا نا، جیہڑا میری بہن تے تے میری بیوی تے اٹھیا۔ اج ایہہ ہتھ میں اپنے پیو کول لے کے جاساں تے اوہنوں وکھائیساں۔ سراں تے دوپٹے لاہنے توں تے علاقہ جیون خان دا تے ملنگی دی دھی نال زیادتی کرنا۔ چل چاچا، ایدوں ہی لگی۔ آ۔ توں مینوں ایہہ دس دو، بہناں تے بھراواں دی تارے سر دے دیا تے توں مراون ٹور چھوڑے۔ ابا، اس اج دوپٹہ لاہیا، کل تیرے دے سامنے کپڑے چا لیسی، میرے پلے کی رہ جاسی، تیرے پلے کی رہ جاسی؟ تے جوان بھرا قتل ہو جاوے۔ ملنگی، تینوں میں گل کیتی آہی، تینوں میں آکھیا آہی، توں آکھیا واجد بہوں بے شرما بندہ ہے۔ میں آکھیا کوئی موقع آیا تے واجد نال ہی میں مک لیساں۔ آ تیری دھی دا دوپٹہ۔ دوپٹہ؟ آ میرا پتر دوپٹہ لے۔ اوئے، اوئے، اوئے۔ اے اوہدا ہتھ ہے۔ اے اوہی ہتھ ہے ابا۔ اے اس کمینے دا ہتھ ہے، جس دے نال اس دوپٹہ لاہیا۔ اے دوپٹہ، اے اس کمینے دا ہتھ ہے، جس ہتھ نال اس دوپٹہ لاہیا ہے۔ ایہہ تاں میرے پتر تے ہی پرچہ ہو جاونا تے تئی تئی تے۔ او پرچہ میں جھل لیساں۔ میں جھلساں پرچہ۔ سارا میں مرد آں۔ زندگی چ، پوری زندگی چ ایہہ کتا نہ کسے دی دھی بھین نوں چھیڑیسی تے نہ کسے دا دوپٹہ لیسی۔ جے ہن دوئے ہتھ نال لایا اس تے دوویں ہتھاں توں محروم کر دیساں۔ نالے گل سن، ظالم دا ہتھ اتن تائیں نہیں رکدا جتن تائیں اوہنوں کوئی روکن والا نہ ہووے۔ جداں کوئی روکن والا آ جاوے نا، اس کتے دا ہتھ اتھاں ہی بند ہو جاندا۔ جیویں میں ایہدا ہتھ وڈھیا، ہن ہر نوں پتہ لگسی بھئی کسے دی دھی بھین دی عزت کریندی اے، چھیڑیندی نہیں۔ اس توں بعد کسے پنڈ دے وچ وی کوئی وی ظالم اس بارے سوچسی وی نہ، بھئی انہاں نوں پتہ اس گل دا لگ جانا بھئی اگر انہاں آواز اٹھائی نا تے غریب مڑ نہیں ویہدا بھئی ساڈے نال پچھے کی ہوسی۔ چلو، آ تھانے چلیے توں تے میں۔ السلام علیکم ویور، کی حال ہے؟ امید کردے ہاں تسی ٹھیک ہوسو تے اسی بالکل ٹھیک ہاں۔ سٹوری تسی ساڈی ویکھی ہے، اگر سٹوری دے وچ کوئی وی مسٹیک ہووے تے تہاڈا حق بندا ہے، رائٹ ہے بھئی تسی سانوں دس سکدے ہو بھئی ایہہ سٹوری انج نہ، انج ہونی چاہیدی ہے، کیونکہ جدوں تسی کمنٹ کردے ہو نا، اوہدے وچ سانوں اپنی غلطیاں دا احساس وی ہوندا ہے۔ ظاہر ہے انسان خطا کار ہے، کدیں بھل وی جاندا ہے۔ ایہہ سٹوری بناون دا ساڈا مقصد ایہی ہوندا ہے کہ پنڈاں تھاواں دے وچ جیہڑے ظالم لوگ ہن، او اسے طرح کریندے ہن تے اگر انہاں دے اگے آواز نہ اٹھائی جاوے تاں او پتہ نہیں کس حد تک جاسن۔ تے اسی شکریہ ادا کردے ہاں اپنے پاکستانی بھائیاں دا جیہڑے پاکستان دے وچ ہن، پاکستان توں باہر جیہڑے باہرلیاں کنٹریاں دے وچ ہن۔ ساڈے نال موجود ہن جناب امریکہ توں ساڈے بڑے ہی پیارے بھائی نوں، حاجی مشتاق صاحب۔ اسی انہاں دا وی شکریہ ادا کردے ہاں کیونکہ او ہر غریب دی سپورٹ کردے ہن اور اسے طرح اللہ پاک انہاں نوں طاقت دیوے تے او کردے رہون۔ بالکل جی۔ تے انہاں دے جیہڑے گھر دے نا، او کافی بیمار ہن تے اسی سارے اپنے فیناں نوں ریکویسٹ کردے ہاں بھئی مہربانی ہوسی تہاڈی بھئی انہاں واسطے دعا کریا ہے کہ اللہ پاک انہاں نوں تندرستی دیوے۔ آمین۔ آمین، آمین، آمین۔ تے باقی گل ایہہ بھئی میں اگلی ویڈیو چ وی دسیا تے ہن وی میں تہانوں دسدا پیاں بھئی بعض اوقات لوگ ہن جنہاں ساڈیاں ڈی پیاں لا کے تے ساڈے فیک چینل انہاں بنائے ہن، ساڈیاں اتے تصویراں لا دیندے ہن کٹ وڈ کر کے ویوز لین واسطے۔ ساڈے جیہڑے چینل اپنے ہن نا، او ہے پینڈو پرنس، تلو ٹی وی تے ماہ نور آفیشل۔ انہاں دے اتے ساڈیاں نویاں ویڈیو آ رہیاں ہن۔ جیہڑے فیک چینل ہن، جیویں رانا وسیم آفیشل ہو گیا، اس توں بعد جناب آ گیا تجمل ایچ ڈی، امان سٹوڈیو تے پنجابی رونق۔ انہاں چینلاں توں بچو، ایہہ او لوگ ہن جیہڑے لوگاں نوں گمراہ کر رہے ہن۔ تے باقی اسی اسے دے نال تہاڈے کول اجازت منگنے ہاں۔ پاکستان زندہ باد۔